اور جس رستے تو سنت دی مہنگ آوے اس رستے تو لنگنا چاہیے نا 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 دوبارہ پڑھاں گا مولانا تجھا میک نہیں چلانا بولنے تے ایویں بولنے پھر تو آٹی بہادری دا پتہ چلنا ہے محبت کی دیئے پیار کی دیئے سپیکر تو بغیر بولنے تے ہاتھ کھڑے کر کے بولنے چادرہ لا کے بولنے توحید دی گرمی پیدا کرنی ہے دوبارہ پڑھاں گا جڑا نبی پاک دی سنت دا پروانہ ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دا دیوانہ ہے جڑا اہل حدیث ہے جڑا اہل سنت ہے دوبارہ پڑھاں گا ہر بندہ اللہ نو راضی کرنے واسطے ہاتھ اٹھا کے رکھے گا سبحان اللہ توجہ کیجئے ذرا جس رستے تو سنت دی مہنگ آوے اس رستے تو لنگنا چاہیے جس رستے تو سنت دی مہنگ آوے اس رستے تو لنگنا چاہیے جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیے بولو ذرا انہوں سولی تے ٹنگنا نعرہ تکبیر حافظ سلمان صاحب نعرہ تکبیر بابا لیاقت دا پیار ہے ویسے موشن چھوٹ جاندہ ہے کیوں امین ہن دوبارہ پڑھاں گا ہر بندہ ہاتھ اٹھا کے آکھے گا چاہیے توجہ کیجئے ذرا پیار کیجئے محبت کیجئے جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا اور گج کے بولنا جنہوں سرکار نل پیار ہے جنہوں سرکار نل محبت ہے جڑا ختم نبوت دا پروانہ ہے ہاتھ چکنے دے سرکار دی ختم نبوت ہے جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا گج کے ذرا آواز نہیں آئی جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیے گج کے بولو یار جڑا نہ بولے انہوں رب دی قسم جڑا نبی پاک دی ختم نبوت تے نہ بولے تے ہاتھ نہ چکے جیڑا پاک رسول دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیے بولو بولو انہوں سولی تے ٹنگنا چاہیے تے کتاب و سنت تے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیے اپنا تن من رنگنا چاہیے دنیا رس دیئے لوگوں رس جاوے کلے اللہ تو منگنا چاہیے تے پھر میں محبت اظہار کیوں نہ کرا اللہ دی حمد کیوں نہ بیان کرا توجہ کی دیئے محبت کی دیئے پیار کی دیئے تے میں دعوت دینا چاہنا اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اج منوریت نوٹ رتے لال کل دے اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے دن چڑھ دیا وہ دن چڑھ دیا چانے تارے لوگ جاندے نے دن چڑھ دیا دن چڑھ دیا چانے تارے لوگ جاندے نے ایویں غم ہوندی زندگی چمک جاندے نے ایویں غم ہوندی زندگی چمک جاندے نے جیڑا کلے اللہ تو سوال کر دے جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے ہاتھ چوکے
منوریاں سارا منوریاں سارا مسلک اہل حدیث قاری محمد یعقوب صاحب فیصلہ آبادی بلبل قرآن قاری محمد یعقوب صاحب فیصلہ آبادی اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے سونا اللہ بخش دیندا ہے جے کوئی خطا بھی کرے بخش دیندا ہے جے کوئی خطا بھی کرے دشمنانو او اللہ عطا بھی کرے مولانا محی الدین گنگڑ پوری صاحب توجہ فرمانا بخش دیندا ہے جے کوئی خطا بھی کرے دشمنانو او اللہ عطا بھی کرے پیار رب سونا اوے پیار رب سونا اوے منوریاں والے ہو کنگڑ پور تو آن والے ہو ہر چوکی تو آن والے گردہ گرد تو آن والے ہو پیار رب سونا پیار رب سونا ہر ایک دن نال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ سونا کرم اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے ایک باری سارے آکو سبحان اللہ سارے بولو مولانا ایک باری میک چ نہیں بولنا میں بندے دی آواز سنی اچھی سارے آکو سبحان اللہ حضرات حمد باری تعالیٰ دے بعد نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے چند اشعار او دے بعد اجازت او دے تو قبل میں ایک دعا کرانی تواڈے کولوں آمین کہو گے سارے ساتھی دعا کرو تو انہوں پتہ ہے آج تو چند دن قبل لاہور ٹاؤن شپ ختم نبوت صلی اللہ علیہ وسلم کانفرنس دے اندر جڑا دھماکہ ہویا ہے وہ دے اندر ساڑھے برابر مکرم حافظ احسان الہی ظہیر صاحب یزدانی سیری سینٹر الہ آباد والا ساڑھا بڑا مخلص یار شدید زخمی ہویا سی اللہ نے اپنے فضل نال اپنی رحمت نال انہوں شفا عطا کر دیتی الحمدللہ بہتر ہو گیا ہے تسی دلوں دعا کرنی ہے دعا کرو اللہ اس بھائی نے مکمل سے کامل عادل عطا فرمائے اچھی کہہ چھڑو اوے رولے علی آمین نہیں اچھی اپو آمین آئیے پھر سنیے نعت میں اہل حدیث دا پیغام دینا چاہنا میں اہل حدیث دا مسلک بیان کرنا چاہنا میں دسا اہل حدیث دا پیر کون ہے کسے دا پیر کنگڑ پور دا کسے دا پیر منوریاں دا کسے دا پیر موکل دا کسے دا پیر کوڑ سندر سنگھ دا کسے دا پیر الہ آباد دا کسے دا پیر قصور دا کسے دا پیر لاہور دا کسے دا پیر اجمیر دا کسے دا پیر بغداد دا کسے دا پیر ملتان دا میرا پیر جہان دا ایک نعرہ میں تو انہوں دینا ہے تھی جواب دینا ہے تیرا پیر میرا پیر بدر منیر لا مولانا نعرہ ہے بنا تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر اور جڑا کملی والے نو اپنا پیر من دے جڑا کملی والے نو اپنا مرشد من دے ہاتھ چکو ذرا چادرہ جو ہاتھ کڈو تے اونچی آواز میں جواب دیو تیرا پیر میرا پیر گج کے تیرا پیر میرا پیر بدر منیر کسے دا پیر بغداد دا کسے دا پیر ملتان دا وہابیاں دا پیر سارے جہان دا تے میں کیوں نہ کہاں اللہ اللہ ساڈا پیر محمد لوگ جڑا آمین دا ہے لا ساڈا پیر محمد لوگ ساڈا پیر بخائے دے نال دا کوئی ہے ہی تا ساڈا پیر محمد لوگ ساڈا پیر محمد لوگ جڑا آمین دا ہے لال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا سارے چھڑ دے سارے تو ٹوٹ کے اے دے لڑ لگ جا کدے او جدے ورگا رب نے بنایا ہی کوئی نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی
جدی دنیا دا بے مثال ساڈا پیر محمد لوگ جڑا آمین دا ہے لال نبیاں دا نبی سارے جگ دا نبی اچھی بولو گج کے بولو نبیاں دا نبی سارے جگ دا نبی سونا جگ دا نبی نالے رب دا نبی اچھے مرتبے لے کے آیا اچھے اے میرا پیر اچھے مرتبے لے کے آیا اچھے مرتبے لے کے آیا جدی شان بڑی کمال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی تو انہیں لب کے لے آوا کتوں سونا تیرے نالا او کملیا میرے آقا جیسا رب نے بنایا ہی کوئی نہیں تائی کہنا بیان نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال بڑی آن والا بڑی شان والا نبیان نماز پڑھان والا پھر بولو نبیان نماز پڑھان والا نبیان نماز پڑھان والا اقصا وچ پہنچے آقا اقصا وچ پہنچے آقا جبریل سکھا دن نال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال پیغمبر کل سوڑا ختم رسول شاپ محشر ساکی کوثر ابو بکر تے عمر پیارے ابو بکر تے عمر پیارے ہن کوثر تے او دے نال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دا بے مثال تڑپ نہیں پروانیا جتھوں لنگدا گیا رنگ لاتا گیا نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ نعرہ تکبیر مسلک حق اہل حدیث حافظ سلمان ربانی صاحب جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا کون ساڈا پیر آکھو کون ساڈا اور بولو کون ساڈا وہابیاں دا پیر اہل حدیثاں دا پیر اور میرا پیر وہابیاں دا پیر جتھوں لنگدا گیا اور رنگ لاندا گیا جتھوں لنگدا گیا اور رنگ لاندا گیا دکھیاں نو سونا سینے لاندا گیا اخلاق کا بڑا نرالا اخلاق کا بڑا نرالا جدی قرآن دے مثال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال آخری جملہ تے میرا سلام ہے عرشہ والے جنہیں پورے جلسے سے اجے تک ایک واری بھی سبحان اللہ نہیں آکھی اللہ جیڑا بندہ اے جملہ سن کے ہاتھ کھڑے کر کے اچھی بول کے آکے سبحان اللہ اللہ انہوں اپنی رحمت دے نال آج رات پاک پیغمبر دا خواب اندر دیدار نصیب کر دے اللہ جیڑا بندہ ہاتھ چک کے اچھی آکے سبحان اللہ اللہ انہوں کل کے آمد نو کالی کمنی والے دے ہاتھوں حوضے کو سردہ پانی نصیب کر دے بڑا پیارا جملہ میرا یار بی ایس اسلامک سینٹر والے بھائی محمد آصف صاحب بھائی محمد بلال صاحب دو میں یار آئے نے توجہ کیجئے سیڑھی بھی بن دیئے ہاتھ چکو گے گوائیاں پہ جان گیاں پوری دنیا دے سیڑھی چلے گی توجہ کرو بڑا پیارا جملہ محبت کرنا پیار کرنا او دے موڑے تے کملی کالیے سونا ہو دے کو سردہ
والیے اودے موڈے تے کملی کالیے سونا ہونے کو سردا والیے انا آتینا کل کوثر اللہ دی قسم میں نہیں ویندا اللہ ویندا جے محبت نال کہنا جے سبحان اللہ انا آتینا کل کوثر انا آتینا کل کوثر فرما دے ذل جلال اور نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال ساڈا پیر محمد لوگ ساڈا پیر محمد لوگ کسے دا پیر کٹے شاہ کسے دا پیر گھوڑے شاہ کسے دا پیر جناب نانگے شاہ ساڈا کون ہے ساڈا پیر محمد لوگ ساڈا پیر محمد لوگ جڑا آمینہ دا ہے لال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی دی دنیا دوے مثال